رہن دے لاجواب نو تو لاجواب رہن دے سمجھ کے بول سو خوشی ہو صدر خوشی بات نہ کہہ دو سبحان اللہ مسلمانات بڑی مزہ آ گیا اور میں پڑھ لگیا حضور دا جواب نے جواب رہن دے لاجواب نو تو لاجواب رہن دے لاجواب نو تو لاجواب رہن دے پہلا جملہ جدوں دا پڑھیا ہے رب دے قرآن نو جدوں دا پڑھیا ہے رب دے قرآن نو سینے نال لایا ہے نبی دے فرمان نو سینے نال لایا ہے نبی دے فرمان نو چھوڑ پر اور کوئی نصاب رہن دے لاجواب نو تو لاجواب رہن دے میرا جملہ بڑی تیزی نال جملہ اس جملے دے ہاتھ چڑھنا ہے تو سبحان اللہ صحابہ کرام ساڈی اکھیاں دے تارے عقیدہ صحابہ کرام ساڈی اکھیاں دے تارے نے حسن و حسین سانو جان تو بھی پیارے نے صحابہ کرام ساڈی اکھیاں دے تارے نے حسن و حسین سانو جان تو بھی پیارے کیوں جنتی نواب نے بولو یارو جنتی نواب نے نواب رہن دے جنتی نواب نے نواب رہن دے ہاتھ اٹھاؤ یار لاجواب نو تو لاجواب رہن دے لاجواب نو تو لاجواب رہن دے حشر دے دہاڑے سانو گھومن سدانا ہے حشر دے دہاڑے سانو گھومن سدانا ہے آمینہ دے لال ادو کم سڑیانا ہے آمینہ دے لال ادو کم سڑیانا ہے آقا فرمان گے غلام نے میرے جلال غلام ہوئے گا بولے گا غلام نے میرے نصاب رہن دے لاجواب نو تو لاجواب رہن دے لاجواب نو تو لاجواب رہن دے ہاتھ اٹھا کے بولو یار حضور لاجواب نے جواب رہن دے لاجواب نو تو